ایک روایت میں راج دے حوالے نال آندی ہے کریم آقا جان عالم صلی اللہ علیہ وسلم رب دی بارگاہ اندر موجود نے. اللہ فرمایا محبوب منگ جو منگنا ہے تینوں عطا فرمایا جائے گا, جو سوال کرے گا تیرا سوال پورا ہوئے گا. محبوب فرماندے نے میں رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ شانہ تے تو جناب آدم نو دے دیتیاں, انہاں نو سجدہ کروایا تے میں نے ان کی عطا فرمانے. محبوب فرماندے نے اللہ نے فرمایا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم جڑا میں سجدہ کروایا نا آدم نو, او آدم دی ذات نو نہیں کروایا, اس واسطے کروایا کہ دی پیشانی میں تیرا نور سی. اللہ فرمایا مانگ محمد کی مانگ دیں صلی اللہ علیہ وسلم. نبی کریم فرماندے نے کہ میں رب دی بارگاہ چرز کیتی جو مقام اللہ تو عطا فرمانے سن فرما دیتے. ادریس علیہ السلام نو تو مقام عطا فرمائے تو انہوں اپنے کول اٹھا لیا, فرش عرشہ تے اٹھا لیا. اللہ فرمایا کہ محبوب ادریس نو ایویں نہیں اٹھایا, تیرا استقبال کرن واسطے اٹھایا ہے. آج تینوں بلایا اپنی بارگاہ اندر, تینوں بلانا سی, ادریس نو تیرے استقبال واسطے اٹھایا. محبوب فرماندے نے میں رب دی بارگاہ اندر عرض کیتی یا اللہ جو مقام تو دینے سن جناب نوح علیہ السلام نو دے دیتے, جو مقام تو دینے سن جناب ابراہیم علیہ السلام نو دے دیتے. اللہ نے فرمایا کہ محبوب ابراہیم نو جو مقام بھی دیتا ہے نا وہ مقام تیری وجہ تو دیتا ہے کہ تیرا نور انہاں دی پیشانی دی اندر سی. اور محبوب سن تینوں میں کی دے رہے ہیں, تینوں مقام محمود عطا فرما رہے ہیں. عسا ربک ان یبعثک مقاما محمودا. محبوب تینوں اے دے رہے ہیں بروز قیامت ساری مخلوق تیرے در تے سوالی بن کے آئے گی. تینوں مقام محمود دیاں گا, اس سے تیری شفاعت قبول کیتی جائے گی.